کہ وقت چونکہ تھوڑا ہوندا ہے میں ڈائریکٹلی مدعات تے آن دی کوشش کراں گا۔ ایک قصہ ہے جڑا اس آیت وچ بیان کیتا گیا ہے، مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک دا سفر۔ پھر ایک قصہ حدیث پاک وچ موجود ہے اور صحیح احادیث وچ موجود ہے، مسجد اقصی تو لگ کے لامکان تک دا سفر۔ ان دوواں سفراں تے ایمان رکھنا مسلمان بندیاں واسطے ضروری ہے۔ زمینی سیر والے حصے نو الاسراء لفظ نل تعبیر کیتا جاندا ہے اور آسمانی سیر نو لفظ المعراج نل تعبیر کیتا جاندا ہے۔ اسراء اسرا یا یسریو اسراین باب افعال دا مصدر اور انہوں استعمالی طریقے نال پڑھیا جاندا ہے اسرا یسری اسراءن، یعنی اسراء ان دا معنی ہے کسے نو سیر کراونا، کسے نو اپنے نال تفریح قلب واسطے لے کے جانا۔ اور لفظ معراج یہ اصل وچ باب ناصرہ وچوں عرجا یعرج عروجن اس میں اعلیٰ دا سیغہ ہے بر وزن من سوارن۔ عروج دا معنی ہوندا ہے بلند ہونا، معراج دا معنی بلندی حاصل کرن دا، بلند ہون دا اعلیٰ ذریعہ وسیلہ، سادہ لفظاں چ کہہ لو سیڑھی۔ اور قرآن پاک وچ سورۃ المعارج وچ ایدی جمع استعمال ہوئی ہے، من اللہ ذی المعارج۔ حالانکہ یہ اسم اعلیٰ ہے لیکن پھر بھی یہ اپنے مصدر دے طور تے ہی استعمال ہوندے، جدوں لفظ معراج بولیا جائے اس تو بلندی مراد لئی جاندی ہے۔ اور جدوں یہ لفظ معراج سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال حضور دی شان و عظمت دے حوالے نال بولیا جاندا ہے تے اس تو مراد میرے آقا دے معجزات وچوں سب تو بڑا معجزہ معراج مراد ہوندا ہے۔ اب آپ بات سمجھ وچ آئیے، ایک حصے نو اسراء کیا جاندا ہے اور دوسرے حصے نو معراج کیا جاندا ہے۔ اور علماء کرام علماء اسلام دا فتوی ہے جے کہ الاسراء الی بیت المقدس قطعی ثبت بالکتاب، کہ جڑا زمینی سیر دے حوالے نال اسراء دا ذکر ہے نا، زمینی سیر ایک قرآن پاک دی قطعی نص تو ثابت ہے، فمن انکرہ فہو کافر، تے جڑا قرآن کریم دی اس نص قطعی تو ثابت سفر اسراء دا، سفر معراج دا، زمینی سفر دا انکار کرے گا، مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک دے سفر دا، وہ کافر ہو جائے گا۔ فرما دینے بل لیسا بل معراج لیسا کذالک، مگر سفر معراج یعنی جڑا مسجد اقصی تو لگ کے لامکان تک دا سفر ہے، او دا معاملہ اس طرح دا نہیں۔ فمن انکرہ فلیس بکافر بل ہوا مبتدع، جڑا اس سفر دا انکار کرے گا اگرچہ وہ کافر نہیں ہوئے گا پھر بھی بدعتی قرار پائے گا۔ اہل سنت و جماعت حضور دے زمینی سفر نو بھی مندے نے، آسمانی سفر نو بھی مندے نے۔ قبلہ میں نبی پاک علیہ السلام دا مسجد اقصی وچ جشن معراج پیش کرنا ہے، لیکن میرا دل کردا ہے میں اے بھی دساں کہ نبی پاک نو تے کھڑیا جانا سی آسماناں ول اللہ دے کول، تے آسماناں تے کھڑیا جانا سی لا مقام وچ، ڈائریکٹلی جبریل نو چاہیدا سی سرکار نو آسماناں تے لا مقام وچ لے جاندا۔ جبریل امین سرور کائنات نو مسجد اقصی وچ کیوں لے کے گئے؟ اونچی آواز سے سبحان اللہ۔ قبلہ توجہ تے انہماک تے پیار جاواں گا میں قربان جاواں، پہلی وجہ پیش کرن لگا امام اجل امام سید محمود آلوسی علیہ الرحمہ دی عربی تفسیر قرآن روح المعانی فی تفسیر القرآن العظیم والسبع المثانی
16 جلداں دی کتاب العلمیہ بیروت تو چھپی ہوئی یہ دی جلد نمبر 8 میں اپنے ہاتھ وچ پھڑ رکھی ہے قبلہ یہ دے صفحہ نمبر 14 اُتے ایک دلچسپ گل لکھی ہوئی ہے گل میں زبانی یاد کر کے لے آیا تے بیٹے کتاب بھی نال لے آیا تاکہ ڈاؤٹ اور شک دی گنجائش نہ رہے علامہ بغدادی لکھ دینے ان اسطوانات المسجد قالت ربنا حصل لنا من كل نبي حظ وقد اشتقنا الى محمد صلى الله عليه وآله وصحبه وسلم فارزقنا لقاءه زندگی وچ قبلہ تسی پہلی مرتبہ گل سننی ہے بھئی جدوں کھڑنا جو آسمانہ ول سی پھر نبی پاک نو سدھا آسمانہ دول کھڑن دی بجائے جبریل امین بیت المقدس فلسطین ول کیوں لے کے گیا یہ وجہ علامہ علوسی لکھ دینے کہ نبی پاک علیہ السلام دے عاشق مسجد اقصی دے ستون اونچی آواز سے سبحان اللہ پتھرانو میں میرے نبی دا عشق ملے آئے صدقے جامعے تے سیاہ ستہ وچ موجود ہے سرکار نے احد پہاڑ وال اشارہ کر کے فرمایا سی احدن جبل یحبنا و نحبہ وے احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے اسی اس پہاڑ نال پیار کرنے صدقے جاواں جی اتھے پہاڑ دا عشق منیا جا سکدا ہے اتھے مسجد اقصی دے اسطوانات دا پیار کیوں نہیں منیا جا سکدا بیت المقدس مسجد اقصی دے ستوناں نے اللہ دی بارگاہ وچ دعا منگی اے اللہ اسی ہر نبی دے تبرکات دا حصہ حاصل کر لیا ہے وقد اشتقنا الی محمد اسی ہن نبیاں دے تاجور ساری کائنات دے محبوب دل پر عبداللہ دے آمنہ دے لال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اشتیاق رکھنے چنانچہ مسجد اقصی دے ستونہ نے دعا کی دے فرزقنا لقاءہ اے اللہ تینو تیری کبریائی تے جلالت دا واسطہ ہے سانو اپنے پیارے حبیب محمد دی ملاقات دا شرف عطا کر دے ہجے بھی سمجھ نہیں آئی تے پھر چانگ دے وچ ستے ہوئے بابے دے کل تانو لے جاوا سلطان العارفین نے کمال ترجمانی کی تھی ستونہ نے کیا کھیا ہوئے گا کہ میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں اس نو بھاواں آباد رہیے نہ میں سونی اتنا گن پلے تے میں کیویں یار مناواں بیڑے میرے او پردانا ہی اتے لکھ وسیلے پاواں ہو ایو فکر مینوں رہندی باہ بنا ویکھیا نہ مر جاواں گج کے سبحان اللہ
صدقے جاواں مسجد اقصی دے پتھر دیاں ستوناں نے دعا منگی عاشق بھاویں پتھر ہون اللہ نو بڑے چنگے لگدے نے رب کریم جل شانہ نے مصطفیٰ پاک علیہ السلام دے سفر معراج دا روٹ بدل دیتا فرمایا اونا عاشق ستوناں دی اسی دعا قبول کر لی مولا پھر آرڈر کیے فرمایا سدھا آسماناں ول ناویں مسجد اقصی چو ہندا ہویا اونائی صدقے جاواں قبلہ دوسری وجہ سیکنڈ ریزن بیان کرن لگا ہے میرے ہاتھ وچ کتاب ہے امام محمد بن یوسف صالحی شامی علیہ الرحمہ دی مشہور و معروف سیرت دیاں کتاباں چو ایک کتاب سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد دار الکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 14 یہ 13 جلداں میری لائبریری وچ نال ہی موجود نے تے ایک جلد میں لے کے آ گیا انہوں سواد آ رہی ہے کہہ جنگے سبحان اللہ اس کتاب دی جلد نمبر 3 میرے ہاتھ ہے صفحہ نمبر 18 اتے لکھیا ہویا ہے وَرُبِيَ عَنْكَ بِن رَضِيَ اللَّهُ تَعَالَى عَنْهُ إِنَّ بَابَ السَّمَاءِ الَّذِي يُقَالُ لَهُ مَسْعَدُ الْمَلَائِكَةِ مَسْعَدُ الْمَلَائِكَةِ يُقَابِلُ بَابَ بَيْتِ الْمَقْدِسِ أَوْ كَمَا علامہ صالحی شامی رقم تراز نے کہ باب بیت المقدس نہ جتھے بیت المقدس دا دروازہ ہے اس باب بیت المقدس دے این سامنے آسمان اول اتے ایک دروازہ ہے یقال لہو مسعد الملائکہ جنہوں فرشتیاں دے چڑھن تے اترن دی جگہ کیا جاندہ ہے یعنی آسمانہ دے فرشتے اس دروازے چو اتر کے ترتی تے آندے نے تے اس دروازے چو چڑھ کے آسمانہ تے جاندے نے صدقے جامع روٹ سدھا کرن واسطے مسجد اقصی وچ بلایا گیا تاکہ اتھوں سرکار کائنات اوپر نو چڑھ جان قبلہ یہ 2 وجوہات ہو گئیاں تیسری وجہ بیان کرن لگا صدقے جاواں آمنہ دے لال نو مسجد اقصی وچ تاں بلایا گیا سی کیونکہ اگر سرکار کائنات ڈائریکٹلی آسمانہ تے چلے جاندے مکے دے کافراں نو آ کے سرکار دس دے میں آسمانہ تے آ ویکھیا او ویکھیا انہاں دی جانے بلا او آسمان تے کدی گئے ہون تے سرکار نو سچا جھوٹا کہہ سکنا سرکار نو بیت المقدس بلایا گیا 1 مہینے تو اتے سفر سی 1 مہینے دی مسافت عرب وچوں قبلہ فلسطین تک پہنچ دیاں 1 مہینہ اونٹاں تے گھوڑیاں تے لگ جاندا سی انہاں چو بیشتر بندے تجار سن جڑے جاندے سن بیت المقدس نو اکھیں ویکھ کے آوندے سن سرکار کائنات نو مسجد اقصی وچ تاں کھڑیا گیا آمنہ دا لال ویکھ آوے پھر جدوں آ کے سرکار بیت المقدس دی کہانی سنانا تے مکے دے کافر تل ملا اٹھن تے کہن بیت المقدس گیا تے پھر نشانیاں دس جبریل چک کے بیت المقدس مصطفیٰ دے سامنے کر دے وے آمینہ دلال ویکھی جاوے تے مکے دے کافرانو دسی جاوے اوے وقت لوکی ہو جان ابو جہل زندیق بن جائے ابو بکر صدیق بن جائے سواد آیا بول دیو سبحان اللہ ایک مرتبہ پھر مٹھا جیا بول کے کہہ دیو سبحان اللہ قبلہ توجہ دے پیار نل سماعت کرنا اے جڑیاں میں 3 دلیلاں پیش کیتیاں 3 سونیاں دلیلاں سر میں صدقے جامع پر جڑی چوتھی دلیل پیش کرن لگا اش کر اٹھو گے آج دی تقریر نو یادگار بنان واسطے اے سینٹنسز شامل خطاب کرن لگا علامہ غلام رسول سعیدی علیہ الرحمہ نے شرح مسلم شریف دے اندر کتاب الایمان وچ ایک حدیث دے تھلے ایک گل لکھی ہے میں قربان جاواں لکھ دینے آمنہ دلال نو ڈائریکٹ آسمانہ تے اس واسطے نہیں لے جایا گیا سرور کائنات نو اس واسطے بیت المقدس وچ کھڑیا گیا کیونکہ اتھے 1,24,000 کم و بیش نبیاں دی جنج اکٹھی سی جس سرکار کائنات ڈائریکٹ آسمانہ تے چلے جاندے اللہ نو ویکھ آوندے ملاقات خدا بندی تو محظوظ ہو کے تھلے آ جاندے اور معراج مصطفیٰ تے ہو جاندی پر نبیاں دی معراج تے نہ ہوندے
حضرات گرامی اگے خوبصورت جملے لکھے نے جنہاں نو میں خطابت دا رنگ دے کے پیش کرن لگا مزہ آ جائے تے سبحان اللہ دی داد دین تو بغیر اٹھ کے نہ جایا صدقے جاواں میرے آقا کریم علیہ السلام دے قدم چوم کے شب معراج جبریل امین نے جگایا اے میرے نبی دی معراج نہیں ہے تے جبریل دی معراج ہے میرے نبی براق تے بیٹھے اے میرے نبی دی معراج نہیں براق دی معراج ہے میرے نبی بیت اللحم وچ پہنچے اے میرے نبی دی معراج نہیں بیت اللحم دی معراج ہے میرے نبی مسجد الاقصی دے اندر پہنچے اے میرے نبی دی معراج نہیں مسجد الاقصی دی معراج میرے نبی نے 1,24,000 کم و بیش انبیاء کرام دا امام بن کے انہوں نے نماز پڑھائی اے میرے نبی دی معراج نہیں 1,24,000 نبیاں پیغمبراں رسولاں تے مرسلاں دی معراج میرے نبی پھر آسمان اول دے پہنچے اے میرے نبی دی معراج نہیں آسمان اول دی معراج میرے نبی آسمان دوم تے تشریف لے گئے اے میرے نبی دی معراج نہیں دوجے آسمان دی معراج میرا نبی آسمان سوم تے پہنچیا اے میرے نبی دی معراج نہیں تیجے آسمان دی معراج میرے نبی آسمان چہارم تے پہنچے میرے نبی دی معراج نہیں آسمان چہارم دی معراج میرا نبی پنجویں آسمان تے پہنچیا میرے نبی دی معراج نہیں آسمان پنجم دی معراج میرا نبی چھٹے آسمان تے پہنچیا اے میرے نبی دی معراج نہیں آسمان ششم دی معراج میرا نبی ستویں آسمان تے پہنچیا در اصل بالحقیقت میرے نبی دی معراج نہیں ستویں آسمان دی معراج میرا نبی سدرہ تے پہنچیا میرے نبی دی معراج نہیں سدرۃ المنتہا دی معراج صدقے جاواں میرا نبی بیت المعمور وچ جا کھلوتا اے میرے آقا دی معراج نہیں بیت المعمور دی معراج میرے نبی نے 7 آسماناں دے فرشتیاں نو مقتدی بنا کے نماز پڑھائی اے میرے نبی دی معراج نہیں اے آسماناں دے نوری فرشتیاں دی معراج میرا نبی لا مقام وچ پہنچیا اے میرے نبی دی معراج نہیں لا مقام دے عالم دی معراج صدقے جاواں میرا نبی رب دے سامنے پہنچیا اللہ دا دیدار کیتا معراج مصطفیٰ ہو گئی رب نو ویکھنا مصطفیٰ دی معراج مینوں خطابت دا رنگ دے کے انہوں انج کہن دیو صدقے جاواں معراج مصطفیٰ درشن خدا ہے معراج کائنات زیارت و خدمت مصطفیٰ نعرہ تکبیر تھوڑا جہا ہولی بولو نظر لگ جائے گی نعرہ رسالت اور تھوڑا جہا ہولی بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت جشن معراج مصطفیٰ جشن معراج مصطفیٰ جشن معراج مصطفیٰ حضرات گرامی عام دم برسر مطلب میں اپنے مضمون والا ان لگا میرا عنوان اجدہ کیے جشن معراج مصطفیٰ مسجد اقصی دے اندر اے منظر پانوں وکھانا جانا حضور نو لے کے مسجد اقصی دے اندر جبریل امین پہنچ گئے ادھروں مسجد اقصی وچ معراج مصطفیٰ دا جشن منایا جا رہا ہے ادھروں آسمان تے بھی جشن معراج مصطفیٰ منایا جا رہا ہے تے میں اپنی کتاب ہر سانس عبادت ایک صفحے تے نقشہ کھچن دی کوشش کی تھی میں لکھی ہے حکم معراج کی شب رب سے جو پایا ہوگا حکم معراج کی شب رب سے جو پایا حکم معراج کی شب رب سے جو پایا ہوگا حکم معراج کی شب رب سے جو پایا ہوگا آسمانوں کو فرشتوں نے سجایا ہوگا جڑا کہہ سکتا ہے سینے دا زور لا کے کہہ دے وے
آسمانوں کو فرشتوں نے سجایا کتنا مسرور ہوا ہوگا تو جبریل امین کتنا مسرور ہوا ہوگا تو جبریل امین پرسوں نوں اتوار والے دن انشاءاللہ داتا صاحب دی نگری لاہور شریف چ ہوئی شیر پڑھ کے آنے نے تہاڈی شکایت بھی کراں گا تہاڈے حصے دی داد انہاں لاہوریاں کولوں لے لواں گا نہ بولو تسی آخر مینوں 11 سال سن لیا جی کتنا کو ہور سنو گے کتنا مسرور ہوا ہوگا تو جبریل امین چوم کر ان کے قدم کیسے جگایا ہوگا حکم میرا کی شب رب سے جو مل کے آسمانوں کو فرشتوں نے سجا رجب کے ماہ میں کیسی ہے یہ گہمی رجب کے ماہ میں کیسی ہے یہ گہمی جشن معراج کا سنیوں نے منا بہت شکریہ جشن معراج کا سنیوں نے منا گا آسمانوں کو فرشتوں نے سجایا کیسے منظر ہو بیان وہ کہ ظہیر اللہ نے کیسے منظر ہو بیان وہ کہ ظہیر اللہ نے کیسے منظر ہو بیان وہ کہ ظہیر اللہ نے روبرو اپنے محمد کو بٹھایا روبرو اپنے محمد کو بٹھا صلی اللہ علیہ وآلہ وسلم قبلہ توجہ تے پیار دا طالبہ میرے آقا کریم علیہ السلام نو نال لے کے حضرت جبریل امین علیہ السلام جدو مسجد اقصی دے اندر پہنچے میں قربان جاواں مسجد اقصی دے دروازے دے باہر 3 بندے سرکار نو مل گئے تسی کہو گے گل پہلی وردی سنی ہے کولوں بنا کے نہیں لے آیا پورا ہفتہ محنت کر کے کتاباں چو موتی چون کے لے آیا ایتھے بکھیرن لگا رول جاؤ تے تہاڈی مرضی نال لے جاؤ تے تہاڈی مرضی تفسیر القرآن العظیم علامہ ابن کثیر دمشقی دی دارالسلام الریاض عرب شریف کا چھاپا کل جلداں 4 عربی زبان دی تفسیر قرآن جلد نمبر 3 میرے ہاتھ وچ قبلہ صفحہ نمبر 9 اتے لکھیا ہویا ہے 3 بندے اگے ودھ کے پہلا پتہ کی کہندا ہے السلام علیکہ یا اول اے پہلے آ تیرے تے سلام ہوئے اے سونے محمد مصطفیٰ اللہ نے ایک کائنات بنائی نا تے تیرے تو افتتاح کیتا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دوسرا اگے بدھ کے کہندہ ہے السلام علیکہ یا آخرو اے آخریت شان والے تانوں سلام ہوئے یعنی انہاں دے کہن دا مطلب ہے سونیاں تیرے تو بعد کوئی دوجا نبی نہیں آ سکتا اللہ نے 1,24,000 کم و بیش انبیاء تے رسول تے پیغمبر تے مرسل بھیجے پر تیرے تے
سلسلہ ختم نبوت منقطع کر دیتا صدقے جاواں نبی کریم علیہ السلام نو تیسرا شخص سونیاں زلفاں والا سوڑے قد کاٹھ والا اگے ود کے کہندے السلام علیک یا حاشر سونیا حاشرہ تیرے تے سلام ہوے تیرے تو بعد کوئی نبی نہیں آنا میدان حشر قائم کر دیتا جانا ہے سرور کائنات دے ہاتھ چوم کے جبریل کہنے لگا کتاب ہاتھ وچ جے قبلہ دور تے نہیں ایدے وچ لکھیا ہے صفحہ نمبر 9 تفسیر ابن کثیر جلد نمبر 3 تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مخاطب کر کے جبریل کہندے وَأَمَّا الَّذِينَ سَلَّمُوا عَلَيْكَ فَإِبْرَاهِيمُ وَمُوسَى وَعِيسَى عَلَيْهِمُ السَّلَامُ سونیا جنہ تینہ بندیاں نے تانوں سلام آکھے نے نا ایک ابراہیم نبی سی ایک موسیٰ نبی سی ایک عیسیٰ نبی سی وہ تینوں ملے دا کونسلر سلام کرے تو کہنے لے منو تے چودری سلام کر دینے وہ دیاں عزتاں دا اندازہ لا وہ جنوں مسجد اقصی وچوں نکل کے نبیاں نے سلام کیتے نے تاجدار ختم نبوت اپنا اپنا حصہ پایا کرو یار نخرے نہ دکھایا کرو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت صدقے جاواں اے تینہ نبیاں نے جنہاں نے حضور دی شان اولیت و آخریت و حاشریت نو سلام کیتا قبلہ رضوی پاک بن کے میرا خطاب سنن واسطے آئے اللہ تانوں سلامت رکھے تواڈے نورانی چہرے نو مزید نور بار اور ضیاء پاش بنائے اگلی حدیث مبارکہ میں تواڈی سونی رضوی پگڑی دے نام کرن لگا قبلہ انہاں تینہ نبیاں دی شان میرے نبی نے جو ویکھیا او آ کے اپنے صحابہ نو سنائی اے میرے ہاتھ وچ کتاب مسند امام احمد بن حنبل اے میرے کول نسخہ پہلے بھی موجود سی مگر میں اسی ہفتے ایک نواں نسخہ منگوایا ہے بیروت تو توجہ ہے اے کتنیاں کے جلداں دی کتاب ہوئے گی اندازہ لاؤ حملہ کیوں قاری صاحب کتنیاں کے جلداں ہون گیاں 1 2 3 4 10 20 30 40 50 52 جلداں دی کتاب کیوں گھمکولوی صاحب آپ بندے کہندے نے جی خطیباں دا بڑا کام سوکھا ہے تقریر کیتی تے روپیہ 30-40 ہزار جیب چ پایا تے او گئے تے پھر کی ہویا جے 30-40 ہزار تقریر دا لینے تے لکھاں دے حساب نال کتاباں تے وی تے اسی خرچ کرنے ہیں نا اونچی آواز سے سبحان اللہ قبلہ 52 جلداں دی کتاب اس کتاب دی جلد نمبر 16 میں اپنے نال لے کے آیا صفحہ نمبر 484 اتوں فرمان مصطفیٰ پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا بابا جی کتاب میرے سامنے جے حدیث میرے سینے وچ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیلۃ عذری بی وضعت قدمی حیث تودع اقدام الانبیاء علیہم الصلاة والسلام من بیت المقدس فعرض علی عیسی بن مریم علیہم الصلاة والسلام فاذا اقرب الناس به شبہا عروۃ بن مسعود رضی اللہ تعالی عنہ وعرض علی موسیٰ علیہ الصلاة والسلام فاذا رجل ضرب من الرجال کأنہ من رجال شنوءہ وعرض علی ابراہیم علیہ الصلاة والسلام فاذا اقرب الناس کاش تسی عربی سمجھ دے کلیجے پھٹ جاندے فاذا اقرب الناس شبہا بصاحبکم شبہا بصاحبکم ایس جملے نو پکا لو یار جے یاد ہو سکتا ہے تو یاد کر کے لے جاؤ میں ترجمہ دساں گا تسی آشا شکار اٹھو گے فرمایا شبہم بصاحبکم او کما قال ہن ترجمے تے غور رکھیو شبہم بصاحبکم والا جملہ شکیل پتر یاد رکھیو چس آ جائے گی نبیاں دے سردار جدوں معراج تو واپس آ گئے صحابہ کرام دی بارات وچ لاڑا بن کے مسکرا کے فرمایا آؤ تانوں میں مسجد اقصی وچ جشن معراج دے مناظر وکھاواں آقا جی ارشاد فرمایا جدوں میں مسجد الاقصی دے اندر پہنچیا اوتھے پہنچیا جتھے انبیاء و مرسلین کھلوتے سن فرمایا جدوں حضرت جناب عیسیٰ ابن مریم میرے تے پیش کی
کیتے گئے میں ویکھیا فاذا اقرب الناس به شبہا عروہ بن مسعود عروہ بن مسعود میرے آقا دا ایک صحابی ہے 8 ہجری وچ انہاں نے کلمہ پڑھیا صدقے جاواں اے وہی صحابی ہے جن نے سرکار کائنات دے بال مبارک صحابہ نو اپنیاں بکاں تے کٹھے کر دیاں ویکھیا سی تے کافراں نو جا کے گیا سی چنگے رہو گے محمد دا دامن پھڑ لو نبی کریم نے فرمایا میں حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام نو ویکھیا فرمایا جنج دا میرا یار عروہ بن مسعود نظر آندا ہے انجے دی شکل و شباہت مریم دے چن عیسیٰ دی ہے میرے نبی نے فرمایا پھر میرے تے حضرت موسیٰ علیہ السلام پیش کیتے گئے فرمایا یمن دے قبیلہ شنوعہ دے لوگ ویکھیا جنہ کتنے سونے ہوندے جے سرکار جان رہے ہیں فرمایا نہ اچے نہ نیویں نہ کوتاہ قد نہ بہتا بلند قد درمیان نہ معتدل قد دے مالک ہوندے نے آقا سی جاننے ہیں فرمایا حضرت موسیٰ نو ویکھیا انجے ہی لگدا سی جویں قبیلہ شنوعہ دا کوئی جوان مرد ہے اگلا جملہ سنیو شابہ ہم بصاحبکم والا جملہ چیتے ہوئے نا نبیاں دے سردار نے فرمایا پھر میرے سامنے جدو پاپا ابراہیم نو میرے دادا جی سرکار نو پیش کیتا گیا صحابہ آگے ود کے کہندے نے آقا جی اونا دو نبیاں دا نقشہ کھچی آجے ابراہیم کے دے ورگے سن فرمایا میرے ول ویکھ لو شبہم بصاحبکم تواڈے آقا محمد ورگے سن بولو نا یار سبحان اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں قربان جاواں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا تواڈا صاحب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا جس طرح میں نظر آنا وا میرے دادا جی سرکار ابراہیم خلیل بھی انجے ہی نظر آندے نے لوکاں وچوں سب تو بہتا میں انہاں دا ہم شکل ہاں تو ایک روایت تفسیر روح البیان وچ غالباً موجود ہے سرکار نے حضرت عثمان غنی دے بارے وچ فرمایا سی فرمایا اینو میرے یار عثمان نو ویکھ لو جلوہ ابراہیمی نظر آ جائے گا حضرات گرامی توجہ تے پیار نل سماعت کرنا ہن جناب جبریل امین علیہ السلام سرور کائنات علیہ السلام نو نال لے کے مسجد اقصی دے اندر داخل ہوئے صحن مسجد اقصی دے اندر ایک بڑی ساری پتھر دی چٹان پئی ہوئی ہے اس چٹان دے نال حضرت جبریل امین نے براق نو بننا ہے کیونکہ وہ نبی اپنی اپنی سواریاں نو بن دے سن تقریر چھڑ گئی تھے ایک حدیث پاک نہ سناواں تانوں سنن ابن ماجہ شریف ابواب الطب بک وائز نمبرنگ کے مطابق حدیث نمبر 3456 گوگل تے جا کے پتر چیک کریو سواد آئے گا رافع ابن عامر رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم العجوۃ والصخرۃ من الجنہ او کما قال سرکار نے فرمایا عجوہ کھجور تے بیت المقدس دے سین وچ پئی ہوئی پتھر دی چٹان یہ دوویں ایتھے دے نہیں جڑے بندے سمجھ گئے تسی تے بول دیو سبحان اللہ جڑے نہیں سمجھے تو میں سمجھا دینا جڑے سمجھ گئے ہو میں کہہ رہی ہوں سرکار نے فرمایا ایتھے دیاں نہیں یہ چیزاں اوتھوں دیاں من الجنتی ہن تے سمجھ گئے ہو فرمایا اے دو میں جنت چوں آئیاں نے چیزاں قبلہ حدیث نمبر 3456 سنیں گے 3455 بھی سنا دے بھی ہے ٹکڑے دو تین سنا دینا پچھلی حدیث چ سرکار کائنات نے عجوہ کھجور دی شان بیان کی تھی اور نال صخرہ دی شان بیان کی تھی عجوہ کھجور دی گل آئی نا تے سرکار کائنات نے فرمایا ہے یا شفاء من السم فرمایا عجوہ کھجور کھایا کرو اے دے وچ سم قاتل یعنی مار دین والے زہر دا تریاک جے ویسے گل اچھی بولن والی سی پر تسی نہیں بولے تانوں پیناڈول دی شان چنگی لگدی ہے میرے آقا نے جڑیاں حکمتاں بیان کیتیاں طب بیان کیتی صدقے جاواں طبیباں دی طبابت حکیماں دی حکمت ڈاکٹراں دی ڈاکٹریٹ کوئی سب کچھ میرے آقا تو ہی تے سکھیا گیا ہے آقا نے فرمایا عجوہ کھجور وچ زہر دا علاج ہے بلکہ قبلہ اس تو پچھلی بھی حدیث پاک دا ایک ٹکڑا پڑھ کے سنا دئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عجوہ کھجور دا اور کمات دا ذکر چھیڑیا گیا تو چو کسے بندے
بندے نو کمات دا نہیں پتا ہوئے گا عالم دین جان دے ہونگے کمات عربی زبان چ کہندے نے کھمبی نو کھمبی جان دے ہو نا کھمبی جان دے ہو نا اکثر کھالیاں کھولیاں چگے ہوندے نے کھمبی دے چھوٹے چھوٹے پودے نکے نکے سفید رنگ دے اچھا صحابہ نے کیا اے تے زمین دی چیچک ہے چیچک تے سمجھ دے ہو نا ایتھے ماتا دے داغ نکل آوندے نے بیماری ہے چہرہ بندے دا بھدا ہو جاندا ہے صحابہ نے کیا اے تے چیچک ہے زمین دی شکایت لگ گئی سرکار کول حضور مسکرا پہ فرمایا صدقے جاواں تسی اینو چیچک پہ کہندے ہو فرمایا الکمات من المن حضرت موسیٰ دی قوم تے جڑا کھانا آسماناں تو جنت وچ اتردا سی نا منو سلوا اے کھمبی او دے وچ وی موجود سی جے سبحان اللہ یار ارشاد قادری بندے بول پہ یار صدقے جاواں ایک چیز اور سن لو سرکار نے اس کھمبی دے بارے چ ارشاد فرمایا حضور فرماندے نے ماؤہا شفاء اور ایک روایتی چے فرمایا ماؤہا شفاء العین کہ اس کھمبی دے پانی وچ اللہ پاک جل شانہ نے اکھ دیاں بیماریاں دا علاج رکھے ہے تو انو پینا ڈول تے یقین ہے میرے آقا نے طب بیان کی تھی الغرض قبلہ گل دور نکل جائے گی یہ صخرہ بیت المقدس یہ جڑا مسجد اقصی دے صحن وچ پتھر پیا ہویا سی پتھر دی وڈی ساری چٹان نو الصخرۃ یا الصخرۃ کیا جاندا ہے دوویں طرح مستعمل ہے ویسے زیادہ الصخرۃ بولیا جاندا ہے حضرات گرامی ہن مزہ دیو ذرا تقریر اپنے عروج تے پہنچ چلی ماشاءاللہ جشن معراج مصطفی دا آغاز ہون لگا جے مسجد اقصی دے اندر میرے ہاتھ وچ کتاب ہے انسان العیون فی سیرت الامین المأمون علامہ امام نور الدین حلبی شافعی علیہ الرحمہ دی اے کتاب مستطاب جنہوں سیرت حلبیہ دے نام تو دنیا جان دی تنہ جلدان دا چھاپا مکتبہ رشیدیہ کوئٹہ پاکستان دا اصل عربی زبان دی کتاب جلد نمبر میرے ایک ہاتھ وچ جلد نمبر 1 صفحہ نمبر 522 کتاب میں رکھ دیتی قبلہ روایت میں زبانی یاد ہے علامہ حلبی لکھ دینے صفحہ نمبر 522 تے صدقے جامع لکھ دینے ان جبریل علیہ السلام خرق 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 کاش تسی عربی سمجھ دے خرق بی اصبعہ الحجر جبریل اگے ودیا پتھر دی چٹان وال انگلی دا اشارہ کیتا پتھر دی چٹان نو پھاڑ کے شد بہل براق وہ دنال براق نو مضبوط کر کے بان دیتا ہن بندے کہن گے اتنی شد و مادنل پوراق جنی گل سانو سنائی جے کی مطلب کٹنا چاہندے ہو میں کہنا انگلی پاڑن والا انگلی نل پتھر نو پاڑن والا جبریل ہے جبریل میرے نبی دا خادم ہے کہ نوکران دی یہ طاقت ہے حاجی صاحب پھر آقا دا مقام کی ہوئے گا بابا جی ہجے بھی چاس نہیں آئی تے انج سمجھو ایک جبریل میرے نبی دا مقتدی تے میرے نبی دا خادم تے میرے نبی دا غلام ہے میرے نبی دی خدمت گزاری واسطے پیدا کیتا گیا جبریل اپنی انگلی دا اشارہ کرے چٹان پھاڑ دیندا ہے اور میرا نبی انگلی دا اشارہ کرے چند دا کلیجہ پھٹ نعرہ رسالت اسی واسطے تے پھر میں لکھی ہے چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا چاند توڑنا تیرا خلق موڑنا چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا خلق موڑنا تیرا سارے معجزات پہ درود ہو
صلی علی نبینا جڑا نہیں بولیا ہجے تک محروم بیٹھا یار خدا دا واسطہ تبرک لے جا نعت مصطفیٰ دا صلی علی محمد درود ہو میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کائنات پر میں صدقے درود ہو صلی علی صلی علی مدن درود ہو سلام ہو درود ہو صدقے جامع توجہ تے پیار نال سماعت کرنا تفسیر ابن کثیر دی جلد نمبر 3 صفحہ نمبر 10 تو ایک چھوٹی جی گل ہور پیش کر دیواں آقا کریم علیہ السلام دا براق بند دتا صخرہ دے نال حضرت جبریل امین نے نبیاں دے شہنشاہ دے نال جبریل امین ادب دے نال ٹردا ہویا مجلس انبیاء و مرسلین وچ پہنچیا میرے تے تواڈے کریم نبی دا استقبال کیتا گیا نبیاں تے رسولاں نے سونے طریقے نال استقبال فرمایا ان اگلی گل سنی ذرا سرکار فرماندے نے ثم اذن مؤذن اذان پڑھن والے نے مؤذن نے اذان پڑھ دیتی ایک روایت ہے کہ جبریل امین مؤذن بنیا جدوں اذان پڑھی گئی جماعت کھلون لگی نفل مطلق نماز پڑھی گئی فرض نماز نہیں کیونکہ فرض تے سرکار نمازاں اتوں لے کے آئے نہ تھلے صدقے جامع نبی پاک علیہ السلام خود فرماندے نے فقمنا صفوفا اسی صفاں دے وچ کھلو گئے اسی تے 4 کتاباں پڑھ لئیے قبلہ جرت نہیں کسے نو ہندی کے ساڑے مسلے تے کھلو دے آکڑ کے مسلح مال کے بے جانے ہیں نبیاں دے سردار دی آجزی تے ان کے ساری ملاحظہ ہوئے اور میرے نبی سارے نبیاں دے امام تے سردار نے دنیا جان دی ہے میرے نبی واسطے جشن معراج دا مسجد اقصی وچ اہتمام کیتا گیا سی پر میرے نبی دا عجز ویکھی سرکار فرماندے نے اسی بھی صفاں دے وچ ہی کھلو گئے میرے نبی مسلے تے نہیں گئے صفاں دے وچ کھلو گئے انبیاء دے نال حضور فرماندے نے ننتظرو من یؤمنا اسی انتظار کرن لگ پے ویکھو ساڈا امام کون بندا ساواں روکی کلیجے تے ہاتھ رکھیں حضور فرماندے نے در این اسنا فاخذ جبریل بیدی جبریل اگے بدیا میرا دست نبوت پکڑیا فقط تمنی جبریل نے مینوں اگے کیتا جبریل کہندے حضور نماز تسی پڑھانی ہے قبلہ کتاب میرے کول موجود ہے میں جملہ پڑھن لگا علامہ ابن کثیر نقل پہ کر دینے سرکار کائنات نے جدوں نماز پڑھا لی نبیاں نو حضرت جناب جبریل امین دست بوسی کر کے کہندے نے اتدری من صلی خلفک آقا تسی جان دیو تواڈے پیچھے کیڑے کیڑے مقتدی کھلوتے نے کنے کنے نماز پڑھی ہے قلت لا سرکار فرماندے نے میں آکھیا نہیں تو دس ایتھے کوئی بندہ اے نہ آکھے کہ سرکار نو پتہ نہیں سی وہ جے جبریل نو پتہ ہے تے نبیاں دے سردار نو نہیں پتہ حد ہو گئی یار تواڈے والی سرکار نو نہیں سی پتہ ہے سارے نبی کھلوتے نے لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا جبریل میں نہیں دسنا تو دس جبریل ہاتھ چوم کے کہندا ہے سونیا میں پھر تانوں دساں تہاڈا مقتدی کون کون ہے آقا کریم نے مسکرا کے زلفاں لہرا کے پگڑی درست کر کے فرمایا جبریل دس جبریل کہندا ہے صلی خلفک کل نبی بعثہ اللہ آقا جی جنوں اللہ نے نبوت
نبوت کی سند دے کے بھیجی ہے، جنہوں اللہ نے پیغمبری دا ٹکٹ دے کے بھیجی ہے۔ ہر او بندہ جدے کل نبوت دا ٹکٹ، نبوت دا سرٹیفکیٹ موجود ہے، وہ تو آڈے پیچھے کھلو کے مقتدی بن کے نماز پڑھ چکے ہیں۔ صدقے جاواں مسلمانوں چشم تصور نل غور نل ویکھیو، اس جنج وچ کدرے غلام احمد قادیانی کمینہ بھی کھلوتا ہے، نہیں نہ کھلوتا تے پھر من لو اے بے غیرت جھوٹا نبوت دا دعوے دار ہے۔ وہ نبی تے بس وہی ہوے گا جن نے مسجد اقصی وچ عبداللہ دے شہزادے پیچھے نماز ادا کی تھی۔ آوے کوئی نبی حضور تو بات، رب دی قسمیں اے ہو نہیں سکدا۔ آوے کوئی نبی حضور تو بعد، اللہ دی قسمیں رب دی قسمیں اے ہو نبی حضور تو بعد، رب دی قسمیں ہو نہیں سکدا۔ میرے سرکار دے ظہور تو بعد، رب دی قسمیں۔ بیٹے گل ویلے دی تے پھل موسم دا، گھر جا کے بھی دستے ہی ہونا کہ تقریر بڑی سوادی سی، آج بڑا مزہ آیا۔ ایتھے بھی پورا اظہار کر جایا کرو یار، نمبردار ہی بن کے بہ جاندے ہو، چھڈو یار۔ وہ آکڑ خان بندے دی عزت تاں نہیں ہوندی کہ وہ سونا بڑا ہوندا ہے، وہ کو لوکی ڈر کے وہ دی عزت کر رہے ہوندے نے۔ عزت ہوندی ہے اخلاق نال، اخلاق دا مظاہرہ کرو، حضور دی نعت، حضور دی ختم نبوت دا اعلان سینے دا زور لا کے کرو۔ رب دی قسمیں اے ہو، بہت شکریہ جیو، میرا دل کر دے منہ چوم لواں تہاڈا۔ رب دی قسمیں، شاباش، رب دی قسمیں، رب دی قسمیں، نبی مننے زہیر کوڑے نو قادیانی کمینے چوڑے نو، رب دے دتے ہوئے شعور تو بعد، رب دے قسمیں۔ بابا جی بہت مہربانی، اللہ انہاں ہتھاں نو سلامت رکھے۔ رب دی قسمیں، قبلہ توجہ کریو، میں اگلی گل پیش کرن لگا لیکن تھوڑا جیا ایتھے نقشہ ہور کھچ دیواں کہ یہ جڑی نماز نفل مطلق ادا کیتی گئی، اس نماز دا نقشہ کی سی، صفاں دا نقشہ کی سی۔ اے میرے ہاتھ وچ کتاب علامہ اسماعیل حقی علیہ الرحمہ دی تفسیر روح البیان شریف، صدقے جاواں 10 جلداں وچ دارو احیاء التراث بیروت شریف دا چھاپا، بیروت دا چھاپا۔ اس کتاب دی جلد نمبر 5 میرے ہاتھ وچ صفحہ نمبر 135 اُتے لکھیا ہویا ہے۔ جبریل امین علیہ السلام نے نبی پاک علیہ السلام دا ہاتھ پکڑیا، جبریل کہندے یا محمد علیہ الصلاۃ والسلام، تقدم، لج پالا اگے ودو، اگے ود کے مصلی امامت سنبھالو، وصلی بی اخوانک من الانبیاء رکعتین، اپنے نبی پراواں دے نال اگے ود کے 2 رکعتاں نماز ادا فرماؤ، فصلی بہم رکعتین۔ قبلہ نبی پاک علیہ السلام نے اگے ود کے 2 رکعتاں نماز ادا کی تھی، یعنی انہوں نماز پڑھائی تے آپ پڑھی۔ صدقے جاواں نماز پڑھا لئی جدوں حضرت علامہ اسماعیل حقی نقل کر دینے صفاں پتہ صفاں دا کی نقشہ سی، کہندے نے کانو سبعۃ
صفوف نبیاں تے رسولاں دیاں کل 7 صفاں بن گئیاں ثلاثۃ صفوف من الانبیاء المرسلین 3 صفاں وچ صرف نبی مرسلین کھلوتے سن واربعۃ من سائر الانبیاء باقی دیاں 4 صفاں وچ سارے نبی سارے پیغمبر مطلقاً کھلو گئے صدقے جاواں ہن نقشہ کھچن لگا علامہ حقی نے جڑا کھچیا ہے کہندے نے کان خلف ظہرہ ابراہیم عن یمینہ اسماعیل وعن یسارہ اسحاق اگے نبی پاک کھلوتے نے پچھلی صف وچ پہلی صف وچ سرکار دے عین پیچھے حضرت ابراہیم کھلوتے نے سجے اسماعیل کھبے اسحاق اے کون نے میرا نبی انہاں دی نسل وچوں ہے مینوں کہن دے جدوں اے جماعت کھلوتی ہوے گی فرشتے آسماناں دے دروازے کھول کے درشن کر کے کہندے ہون گے ایک دوجے نوں او ویکھو ذرا مسجد اقصی دے اندر پوترے دے پیچھے مقتدی بن کے داد کے نماز پڑھدیاں کیڈے سونے پہ لگ دے کھول کے یار تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قبلہ وقت میرے کل تھوڑا گلاں میرے کل بہتیاں میں جلدی اپنا مواد پیش کرن دا ارادہ رکھنا ہن جڑی اگلی گل پیش کرن لگا عثمان صاحب میرے ول ویکھیو بڑی مدت بعد تواڈے درشن ہوئے نے اج دی تقریر یادگار تقریر ثابت ہوے گی انشاءاللہ جملے نویں جملے تسی نال لے کے جاؤ گے قبلہ توجہ کریو تواڈی انفارمیشنز وچ اضافہ کرن لگا میں ایک جملہ بولن لگا حضرت جبریل امین نے نماز دے اختتام تے کھلو کے کیا ہوے گا اے نبیاں تے رسولاں دے گھروں آؤ ہن باقاعدہ جشن معراج مصطفیٰ دا آغاز کرنے تے پتر ایک گل دا جواب دینا ہے میں تواڈے کولوں جواب لینا ہے ساڈی جدوں محفل میلاد یا محفل معراج شروع ہوندی ہے آغاز کادے تو ہوندا ہے اونچی آواز نال قبلہ تسی بھی بولیو کادے نال بیٹے کادے نال اے مائک وچ تواڈی آواز ریکارڈ بھی ہو جاوے کادے نال عثمان صاحب بولیو کادے نال غبار دے بندے بھی بولیو ملک صاحب بولیو کادے نال تلاوت قرآن نال آغاز ہوندا ہے کادے نال میں اللہ دی قسم پیڑ سے گل پیا کرنا تسی زندگی چ پہلی باری سنو گے جبریل امین نے تلاوت قرآن نال جشن معراج دا آغاز کیتا ہن بندے الرٹ ہو گئے نے کہ بھئی کوئی بمب چھڈن لگا ہے اللہ دی قسم گل کولو نہیں کرن لگا اگرچہ تسی پہلی مرتبہ سنو گے پر کتاباں جو گل لے کے آیا محنت کر کے اگر میری محنت تے پیار آوے پھر نمبردار بن کے نہ بھئی مصطفیٰ دی آل دا کمی بن کے جشن معراج سنیں اے میرے ہاتھ وچ کتاب امام فخر الدین رازی علیہ الرحمہ دی تفسیر مفاتیح الغیب جنہوں تفسیر کبیر بھی کیا جاندہ ہے جنہوں تفسیر فخر رازی بھی کیا جاندہ ہے 11 جلداں دی کوئٹہ تو چھپی ہوئی اے میرے ہاتھ وچ جلد نمبر 9 ہے صفحہ نمبر 635 اتے ایک روایت لکھی ہوئی ہے زبانی یاد ہے منو قبلہ کتاب بند ہے کتاب دے وچ جو گل لکھی ہوئی ہے میں پڑھ کے سینے جو محفوظ کر کے لے کے آیا علامہ فخر الدین رازی علیہ الرحمہ خامہ فرسائی کر دینے فلما فرغ رسول اللہ من الصلاة جدو اللہ دے پیارے رسول نماز تو فارغ ہو گئے جبریل کہندے سونیا اللہ نے قرآن دی ایک آیت بھیجی جائے اچھا ہن دسیو ذرا ہمیں دعوے نال گل پیا کرنا قبلہ کتاب نو سامنے رکھ کے فلما فارغ دے لفظ من الصلاة دے لفظ موجود نہ ہون تے جو چور دی سزا او میری سزا میں تائیں تے کہہ رہا جبریل نے آغاز کیتا ہوئے گا جشن معراج مصطفیٰ دا قبلہ جدو جبریل آیت لے کے قرآن دیاں سورتاں آیتاں لے کے اللہ والوں حضور دے وال آوندا سی آ کے تلاوت کر کے سناندا سی نا ہن جبریل نے بیت المقدس وچ نماز تو بعد آیت قرآنی پیش کی تھی تے پڑھ کے تلاوت کر کے ہی سنائی ہوے گی نا اللہ دا قرآن پیش کیتا جبریل امین نے 25واں پارہ سورہ زخرف دی آیت نمبر 45 وَاسْأَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا أَجْعَلْنَا مِنْ دُونِ الرَّحْمَنِ آلِهَةً يُعْبَدُونَ
اس آیت دا ترجمہ دا مفہوم اگر میں عرض کیتا تے موضوع بدل جائے گا. میں صرف اینی گل دسنا چاہتا سی جبریل نے آیت قرآنی تلاوت کر کے سرکار نے سنائی. گویا جشن معراج مصطفیٰ دا آغاز اللہ دے قرآن دی آیت تو فرمایا. جدوں آغاز ہو گیا جبریل امین کہنے لگا آؤ اے معاشر انبیاء و مرسلین ہن جشن معراج مصطفیٰ وچ انبیاء و مرسلین دے خطابات دا حسین سلسلہ شروع ہوندا ہے. 6 نبیاں نے تقریراں کیتیاں. میں 4 کتاباں وچوں پڑھن لگا 6 نبیاں دیاں تقریراں. وقت نے ساتھ دتا تے 6 دے 6 خطبے منوں ان پڑھ کے سناواں گا. پہلی کتاب امام احمد ابن حسین البیہقی علیہ الرحمہ دی میرے ہاتھ وچ 8 جلداں دی چھپی ہوئی کتاب دار الکتب العلمیہ بیروت دلائل النبوہ و معرفت احوال صاحب الشریعہ دی جلد نمبر 2 صفحہ نمبر 400 اور 401 تے یہ روایت موجود ہے. دوسری کتاب علامہ ابن کثیر دمشقی دی البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا. کل جلداں 21 گھر پئیاں نے ایک میرے ہاتھ وچ جلد نمبر 6 صفحہ نمبر 317 اور 318 تے روایت موجود ہے. تیسرا حوالہ امام سجوتی دی کتاب الخصائص الکبریٰ. یہ پرانا چھاپا میری لائبریری وچ موجود ہے. مکتبۃ الحقانیہ پشاور پاکستان دا چھاپا. کل جلداں 2 جلد نمبر 1 صفحہ نمبر 285 الفاظ دے اختلاف نال یہ روایت موجود ہے. تیسری کتاب مجمع الزوائد و منبع الفوائد امام نور الدین الحیثمی علیہ الرحمہ دا مجموعہ احادیث مصطفیٰ. 13 جلداں وچ العلمیہ بیروت تو چھپی ہوئی میری لائبریری وچ موجود ہے. پہلی تے دوسری جلد ایکو جلد وچ موجود ہے. صفحہ نمبر 93-94 اتے اے 6 خطبے موجود نے جڑے میں پڑھ کے سناون لگا. مسجد اقصی دی سیر کراون لگا. جنہاں نوں اج دا عنوان پسند آ گیا بول دین سبحان اللہ. جبریل امین مسکرا کے کہنے لگا اپنے نوری پر چاڑ کے کہنے لگا اے معاشر انبیاء و مرسلین آؤ جشن معراج دا آغاز ہو چکیا. تقاریر انبیاء کرام دا سلسلہ شروع کرنے ہن تواڈے سامنے خطاب کرنگے اللہ دے او نبی جنہاں نے ہاتھ اٹھا کے اللہ کو آخری نبی نو کعبے دی اجرت دے طور تے منگیا سی. تشریف لاتے ہیں جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام. جناب ابراہیم مسند خطابت تے آئے. چہرے تے مسکراہٹ سجائی تے پگڑی درست کر کے مسکرا کے خطبہ ارشاد فرمایا الحمدللہ الذی اتخذ ابراہیم خلیلا واعطانی ملکا عظیما وجعلنی امتا قانتا للہ یؤتم بی وانقذنی من النار وجعلہا علی بردا وسلاما. حضرت ابراہیم تقریر پہ کر دے نے تمام تعریفاں اللہ واسطے لائق تے سزاوار نے جن نے منو اپنا خلیل بنایا شرف خلت تو نوازیا. تمام تعریفاں اللہ واسطے جن نے منو ملک عظیم عطا کیتا. تمام تعریفاں اللہ واسطے جن نے منو اگ تو محفوظ رکھیا اگ نو میرے تے گلزار بنا دیتا. تمام تعریفاں سونے رب واسطے جن نے منو اپنا قریبی دوست خلیل بنایا. حضرت ابراہیم علیہ السلام نے نال اے بھی آکھیا میرے زمانے وچ میرے تے اللہ پاک نے منو امت کانت بنا کے سلسلہ ختم کر دیتا. میرے زمانے دے اعتبار نال جبریل امین اٹھے مسکرا کے کہندے نے اے سی اللہ دے خلیل دا خطبہ جے آکھو تے تانوں اس نبی دا خطاب نہ سنا دیویے جڑا کوہ طور تے جا کے کہندا سی مینوں نہیں پتا میں ادوں تک نہیں ہو جانا جدوں تک جلوے ویکھ نہ لوا. حضرت موسیٰ کلیم اٹھے ابن عمران اٹھے اٹھ کے آپ نے خطاب کرنا شروع کیتا الحمدللہ الذی کلمنی تکلیما واصطفانی برسالتہ وکلماتہ وقربنی الیہ نجیا وانزل علی التوراۃ وجعل ہلاک آل فرعون
فرعون علی یدی ونجا بنی اسرائیل علی یدی۔ حضرت جناب موسیٰ علیہ السلام اللہ دے کلیم نے اٹھ کے سپیچ کی تھی، فرمایا تمام تعریفاں اللہ واسطے جن نے منو اپنا کلیم بنایا، جن نے منو شرف تکلم و ہم کلامی نال نوازیا، تمام تعریفاں اللہ واسطے جن نے قربانی الیہ نجیہ منو اپنے قریب کیتا چن کے، وانزل علی التوراۃ، تمام تعریفاں اللہ واسطے جن نے میری ذات اتے تورات شریف نازل کی تھی، تمام تعریفاں اللہ واسطے جن نے میرے ہاتھ تے اسرائیلیاں نو نجات دیتی، آل فرعون نو غرق کر دیتا۔ حضرت جناب موسیٰ دا خطبہ ختم ہویا، حضرت جناب جبریل اٹھ کے کہندے نے کہ آکھو تے تانوں ہن اللہ دے ایک ایسے نبی دا خطبہ نہ سنائیے جڑا پہاڑاں چ بیٹھ کے زبور پڑھدا سی، پہاڑ وی جھومدے سن، پرندے رک رک کے مزے لیندے سن۔ حضرت جناب داؤد علیہ السلام دی باری آ گئی، اٹھ کے سپیچ کرنی شروع کی تھی، الحمدللہ الذی خبلنی ملکا وانزل علی الزبور والآن لی الحدید وسخر لی الطیر والجبال وآتانی الحکمت وفصل الخطاب۔ حضرت جناب داؤد نبی خطاب کر دیا، مسکرا کے کہندے نے تمام تعریفاں اللہ واسطے جن نے مینوں ملک عطا کیتا، بادشاہت دتی، میرے تے زبور نازل کیتی، مینوں پرندیاں دیاں بولیاں سکھائیاں، نہ میرے واسطے پرندیاں نو مسخر کر دیتا، میرے واسطے پہاڑاں نو مسخر کر دیتا، اور میرے واسطے لوہے نو میرے ہاتھ وچ نرم کر دیتا، تے مینوں حکمت اور فصل خطاب نال نوازیا۔ تقریر ختم ہوئی تے جبریل مسکرا کے کہن لگے اے میں جڑا نقشہ کھچ رہا ہے میں اپنے عشق دی زبان چ کھچ رہے ہیں، باقی گلاں کتاب چوں۔ جبریل اٹھ کے کہندے نے اے جس سونے نبی نے تقریر ہن کیتی ہے نا، جدی تسی تقریر سن کے ہٹے ہو، ایدا ایک ایسا پتر بھی وچ موجود ہے، اودے سر تے بھی نبوت والا تاج ہے، اودی تقریر نہ سن لئیے۔ انبیاء و مرسلین دیاں صداواں گونجیاں ہونگیاں، مرحبا مرحبا دیاں، ماشاء اللہ سبحان اللہ دیاں۔ حضرت سلیمان علیہ السلام خطابت دی مسند نو سنبھال کے پتہ کی خطبہ دین لگے، کہندے نے الحمدللہ الذی سخر لی الریاح والجن والانس وسخر لی الشیاطین یعملون ما شئت من محاریب وتماثیل وجفان کالجواب وقدور الراسیات وعلمنی منطق الطیر وکل شیء واسال لی عین القطر واعطانی ملکا عظیما لا ينبغی لأحد من بعدی۔ تقریر گئی مک، ترجمہ سنا دے میں تقریر دا خلاصتاً، کہندے نے تمام تعریفاں اللہ واسطے جن نے ہواواں نو میریاں نوکرانیاں بنا دیتا۔ اس جملے تے سوچ دے جائے ہوں بھلا میں کی کیا ہے، تمام تعریفاں اللہ واسطے جن نے ہواواں نو میریاں باندیاں تے کنیزاں بنا دیتا۔ تمام تعریفاں اللہ واسطے جن نے جنات تے انساناں نو میرے تابعدار بنا دیتا۔ مسکرا کے کہندے نے لوکی شیطاناں کولوں ڈردے نے، اللہ دے حکم نال شیطان بھی میرے گھر دا پانی بھردے رہے نے۔ لوگ شیاطین کولوں ڈردے نے، جنات کولوں ڈردے نے، جنات میرے واسطے من محاریب جو میں چاہندا سا بناندے سن، بڑے بڑے محراب، بڑیاں بڑیاں کوٹھیاں، بڑے بڑے محلات، بڑے بڑے بلند و بالا، پرشکوا پرشکوہ عمارات بناندے سن، بلڈنگز بناندے سن، محل بناندے سن، اور میرے واسطے بڑے بڑے حوضاں تالاباں جڑے جڑے دیگاں وچ کھانے بناندے سن۔ میرے پرونیاں دی ٹینشن مینوں تے ہوندی نہیں سی، پرونے پاویں ہزاراں دی تعداد وچ ہوندے سن، ساڈے لانگری اسی جن رکھے سن۔ یہ تقریر ہو رہی ہے، حضرت سلیمان خطبہ دے رہے نے مسجد اقصی دے اندر تے کوئی سنن والے ساڈے تواڈے ورگے نہیں، نبی نے، مرسلین نے، پیغمبر نے، فرشتے نے۔ صدقے جاواں حضرت سلیمان علیہ السلام کہندے نے مینوں اللہ پاک جل شانہ نے منطق الطیر مینوں پرندیاں دیاں
بولیاں دا علم عطا کیتا اور مینوں ہر چیز نال نوازیا اور مینوں اللہ نے او حکومت دیتی جڑی میرے تو بعد کسی ہور نو عطا نہیں کیتی گئی. تقریر چھڈ کے اس جملے نو لے کے قرآن دا جملہ تے بخاری دی چھوٹی دی حدیث سناواں. قرآن پاک وچ سورہ صافات یا سواد دوواں وچوں ایک وچ ایتھے حضرت سلیمان دیاں دعاواں لکھیاں نے نا. حضرت سلیمان دی ایک دعا لکھی ہے, انہاں نے کہیا سی ربی حب لی ملک لا ینبغی لاحد من بعدی. پتر جڑے حافظ قرآن بیٹھے سر اٹھایو, اللہ دی بارگاہ وچ دعا کیتی سی یا اللہ مینوں او حکومت عطا کری جڑی میرے تو بعد کسی ہور نو نہ ملے. ہن بخاری دی حدیث سنیو, کتاب الصلاۃ وچ سرکار کائنات نے فجر دی نماز پڑھا کے صحابہ نو فرمایا راتی میں نماز پہ پڑھدا سا تے ایک بڑا سارا دیو آ گیا, دیو جن آ گیا. اس جن نے آ کے عفریت نے آ کے میری نماز وچ مخل ہون دی کوشش کی تھی. آقا پھر تسی کی کیتا؟ فرمایا میں انہوں پھاڑ کے لگا سی مسجد نبوی دے ستون نال بندن. حیرانگی والی گل ہے بندیاں دے اس گل تے بھی بندیاں دے چہریاں تے گلاب نہیں کھڑے. میں تانوں بار بار کہندا ہوں جڑا بندہ مسکران والی گل تے مسکرا نہ سکے وہ نارمل نہیں ہوندا, اب نارمل ہوندا ہے. جے مسکرا سکدے ہو تے مسکرا کے کہہ دیو سبحان اللہ. اسی اس نبی دا کلمہ پڑھیا, سرکار نے فرمایا میں اس وڈے سارے جن نو عفریت نو میں اس وڈے سارے دیو نو پھڑ کے بنن لگا سی مسجد نبوی نال دے ستون نال. فرمایا جے میں انہوں بن لیندا سویرے مدینہ شریف دے بچے اس جن نال کھیڑ دے پھر دے. آقا پھر کیوں نہیں جے بنیا؟ فرمایا ذکرت قول اخی سلیمان, منو میرے پرا نبی سلیمان دی دعا یاد آ گئی سی. حضرت سلیمان نے دعا کیتی سی مولا منو او حکومت عطا کر جڑی کسی ہور نو عطا نہ کیتی ہوئے. الغرض ہن 5ویں نمبر تے اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ روح اللہ نے خطبہ دینا شروع کر دیتا. سوئی تے سوئی چڑھ چلی, منٹ رہ گئے میرے کول صرف 12-13 صدقے جاواں. میں جلدی نال گل نو اگے لے کے جاواں گا. حضرت عیسیٰ نے خطبہ دیتا الحمدللہ الذی علمنی التوراۃ والانجیل وجعلنی ابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذنہ ورفعنی وطہرنی من الذین کفروا واعاذنی وامی من الشیطان الرجیم فلم یکن للشیطان علیہا سبیل. باقی میں سارا خطبہ چھڑ دینا, میرا ٹائم پورا ہو چلیا, لیکن ایک لائن میں ضرور پڑھاں گا. حضرت عیسیٰ کہہ رہے ہیں تمام تعریفاں اللہ واسطے جن نے منو اے معجزات عطا کیتے کہ میں کوڑی نو ٹچ کرنا وا تے اللہ شفاواں دے دیندا ہے, میں انے نو اکھاں دینا وا, میں مردے نو زندہ کرنا وا. پتہ نہیں کتھے بیٹھے ہو یار. اوے نبیاں دی مجلس وچ کھلو کے کہہ رہے اوہ جل موتا, پتر متکلم دے سیگے استعمال پہ کر دینے. اللہ دے حکم نال میں مردے زندہ کرنا. کسی نبی نے اٹھ کے ڈانٹیا بھی تے نہیں, اے بھی تے نہیں نہ آکھیا کہ جی یہ تے شرک ہے, اللہ تو علاوہ کو مردہ زندہ نہیں کر سکدا. پتہ چلیا بندیاں دا کدی کدی عمل اللہ دے عمل نال تشبیہ کھا لیندا ہے. بندیاں دا کام اللہ دا کام کہلاندا ہے, اللہ دے کام دی نسبت بندیاں دے کام وال ہو جاندی ہے. اے شرک نہیں ہوندا. پتہ چلیا سنیاں بریلویاں دا ماشاءاللہ اوہی عقیدہ ہے جڑا مسجد اقصی وچ مصطفیٰ دے پیچھے نماز پڑھ کے جان والے 1,24,000 نبیاں دا عقیدہ ہے. جنہوں نے سواد آ گیا کہہ دیو سبحان اللہ. قبلہ توجہ تے پیار چاہواں گا. جدو 5 نبیاں دے خطبے ختم ہو گئے, ہن جبریل امین دی مسکراہٹ گہری ہو گئی. جبریل اٹھ کے اعلان کردہ ہوے گا اے انبیاء و مرسلین دے معاشر, اے گروہ مرسلین و انبیاء, تسی ہن تک 5 نبیاں دے خطابات سماعت کر لے. ہن میں تانوں معراج دی رات دے لاڑے دا خطاب نہ سنا دیواں. 1,24,000 نبیاں دے سردار
سرکار دا خطبہ نہ سنا دیواں حضرات مرحبا دیاں صداواں بلند ہوئیاں ہون گیاں میرے نبی مسند خطابت تے آئے تے خطبہ دینا شروع کیتا الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین وکافتا للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی خیر امت اخرجت للناس وجعل امتی امتا وسطا وجعل امتی هم الاولون وهم الاخرون وشرح صدری ووضع عنی وزری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما اس کے باتوں کی لذت پہ بے حد درود اس کی باتوں کی لذت پہ بے اس کی باتوں کی لذت پہ بے حد درود اس کی باتوں کی لذت پہ بے حد درود آباد رہیے اس کے خطبے کی ہے بت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ مل کے شمع بز میں شاد و آباد رہو حیاتیاں عمر شمع بز میں ہدا یہ اللہ پاک برکتاں عطا فرمائے مصطفیٰ تھوڑی جی تکلیف اور کرو آواز ڈبل کرو مصطفیٰ جانے رہ وہ زبان جس کو سبھی کن کی کل جی کہیں وہ زبان جس کو سبھی کن کی کل جی کہیں اس کی نافذ حکمت پہلا مصطفیٰ جانے رہ شمع شمع حیاتیاں عمر قبلہ جیوں دے وسدے رہو میرے آقا نے خطبہ شروع کیتا فرمایا اے نبیاں دے گروہ توڑیاں عظمتاں عزتاں معجزات مقامات کمالات نو مصطفیٰ دا سلام پر میں اپنے رب دا شکر گزار کنج ہوا جن نے منو العالمین واسطے رحمت بنا کے کلیا میں اپنے رب دا شکریہ ادا کنج کراں جن نے منو بشیر بھی بنا کے بھیجیا آدمیاں انسانہ واسطے نظیر بھی بنا کے بھیجیا اور تمام تعریفہ اس زوڑے رب واسطے سزاوار نے جس رب نے میرے تے کتاب فرقان نو نازل فرمایا جدے وچ ہر چیز دا بیان بخوبی موجود ہے اگر اگے جملہ سنیو میرے آقا نے کچھ سوچ کے مسکرا کے اگلی گل ارشاد فرمائی اکھاں دے اتھرو صاف کر کے فرمایا وَجَعَلَ أُمَّتِي خَيْرَ أُمَّتٍ اُخْرِجَتْ لِلنَّاسِ فرمایا میں اللہ دا شکر ادا کنج کراں میرے رب نے منو خیر امت عطا کی ہے میرے امتی ساریاں نالو چنگے امتے جے میں تہاڈا سردار ہاں میری امت تہاڈیاں امتاں دے سردار فرمایا میں اللہ دا شکریہ ادا کنج کراں میرے رب نے منو امت عطا کی تھی جڑی امت وسطی ہے وجعل امتی هم الاولون وهم الاخرون بیٹے تڑکنا تے کنٹرول کر کے سینٹنس دا
مزہ لیو فرمایا میرے امتیو امتی نے جڑے دنیا وچ تے سب تو بعد آئے نے جنت وچ سب تو پہلے چلے جان گے فرمایا وشرح صدری اور میرے رب نے میرا سینہ کھول دیتا میں اللہ دیاں تعریفاں کراں تے کنج کراں او دا شکر ادا کراں تے کنج کراں وعدہ انی وزری میری پشت تو میرے رب نے میرا بوجھ اتار دیتا وارفع علی ذکری میرے تذکار تے اذکار میرے ذکر نو میرے واسطے بلند کر دیتا قیامت تک قرآن وچ میرا ذکر ہوندا رہے گا قیامت تک اذاناں وچ میرا ذکر ہوندا رہے گا قیامت تک نمازاں وچ میرے تے درود پڑھے جاندے رہن گے قیامت تک وعظاں وچ میریاں تعریفاں تے میریاں نعتاں بیان ہوندیاں رہن گیاں اوے قیامت تک محفلاں میرے نام دیاں سجدیاں رہن گیاں قیامت تک نعرے میں محمد دی رسالت ختم نبوت تے وجدے رہن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت فرمایا وجعلنی فاتحا و خاتما اللہ نے مینوں فاتح بھی بنایا خاتم بھی بنایا مخلوق پیدا کیتی ابتدا میری ذات تو کیتی نبی بھیجے اختتام میری ذات تے کیتا اگلے جملے دا مزہ لیو صدقے جاواں اے تسی پوری روایت سرکار دا پورا خطبہ سنیا اے جے چوں ایک ٹکڑا دوبارہ پڑھن لگا میرے نبی نے فرمایا مینوں اللہ نے امت مرحومہ امت وسطی عطا فرمائی میرے نبی نے اپنی امت دیاں تعریفاں کیتیاں پتہ چلیا اسی سرکار تو جتنے مرضی دور ہوئے پھر بھی نبی پاک دے روحانی طور تے نال ہونے اور میرے نبی دی امت میرے نبی دے دل وچ وسدی ہے تائیں تے سنی بریلوی بچہ بچہ ہی کہندے کہ پھلاں دا جو رشتہ مہکار دے نال میں ملک نصیر صاحب تواڈیاں اکھاں چان والے اتھرو میں ویکھ رہا اے عشق مصطفیٰ دی نشانی ہے اللہ سانو درد عشق مصطفیٰ عطا کرے پھلاں دا جو رشتہ ہاں پھلاں دا جو رشتہ مہکار دے نال پھلاں دا جو رشتہ مہکار دے نال ساڈا رشتہ سرکار دے نال اور باہر دے بندے تسی بھی میرے پترو بول دیا کرو کچھ نہیں ہونے لگا سرکار دی نعت جے آباد رہیے قبلہ ساڈا رشتہ قربان تواڈے تو یار ساڈا رشتہ میں دور تک ہو جتھے ایئر کولر پہ آئے باہر میں اتھے تک دیکھ رہی ہوں بندیاں دے ہاتھ کھلوتے نے لو ادھروں تسی ہاتھ کھڑے کر کے نعت پڑھ رہے ہو ادھروں میں ہاتھ کھڑے کر کے تواڈے عشق نو سلیوٹ مارنا ساڈا رشتہ سرکار دے نال ہاں ساڈا رشتہ سرکار دے نال ساڈا رشتہ سرکار دے نال ساڈا ہو گیا لیکن میں عنوان مکمل کرا اگلے جمعے عنوان چونکہ اسی بدل دینا ہے صدقے جامع امام اجل امام الائمہ امام ابن مبارک علیہ الرحمہ دی ایک جلد وچ بیروت تو چھپی ہوئی کتاب الجہاد صفحہ نمبر 122 حدیث نمبر 148 جدوں خطبے ختم ہو گئے جشن معراج مصطفیٰ حسن اختتام تک پہنچ گیا جبریل نے سوال کیتا کہندے اتحب ان ترى الحور العین سونیاں تسی جنت دیاں حور این ویکھنا چاہندے ہو ایک روایت ہے کہ جبریل نے عرض کیتا حضور تسی حل سألت ربک تسی اپنے رب کولوں سوال کیتا سی مطالبہ کیتا سی کہ میں جنت دیاں حوراں ویکھنا چاہنا موٹیاں موٹیاں اکھاں والیاں قال نعم سرکار نے مسکرا کے فرمایا ہاں کہ جبریل کہندا حضور پھر باہر صفے دے قریب تشریف لے آؤ فاذا نسوۃ جلوس سرکار باہر آئے تے اوتھے جنت دیاں حوراں وکھریاں ہو کے بیٹھیاں نے
پتر تسی بڑے سمجھدار اور پڑھے لکھے بچے تقریر سننے واسطے ہوندے ہو میں تواڈی بارگاہ چ ایک مقدمہ رکھنا چاہنا فیصلہ تسی کرنا ہے اے نبی تے پیغمبر تے رسول نے ادھر جنت دیاں عورتاں نے حوراں عورتاں ہی نے نا مؤنث نے نا جنت دیاں حوراں عورتاں نے نا اس عالم دیاں عورتاں دیکھو جی اللہ پاک نو کڑیاں منڈیاں دا اختلاط اور خلط ملط ہونا ایڈا ہی چنگا لگدا تے جنت دیاں حوراں نبیاں دے وچ نہ بیٹھیاں ہوندیاں قبلہ میرے نقطے تے غور کیتا جے او میرے پترو میرے مترو میرے بزرگو ایڈے ماڈرن نہ بنو کہ سرکار دی تہذیب اور سرکار دی لیاندی شریعت تو دور ہو جاؤ ویکھو 90% برائیاں کڑیاں منڈیاں دے مرداں عورتاں دے اختلاط نال جنم لیندیاں نے ایک ڈیسک تے کڑی منڈا بیٹھ کے پڑھ رہے نے آپ ہی سمجھ لو کی ہو سکتا ہے خدا دا واسطہ اس تہذیب دی قدر کرو اس شریعت دے قوانین دی قدر کرو دیکھو جنت دیاں حوراں نے ادھر نبی تے مرسل تے پیغمبر پر وکھریاں ہو کے بیٹھیاں نے گویا میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے نقشہ بیان کر کے دسیا اسلامی تہذیب اے یہ مردان خانہ وکھرا ہوندا ہے زنان خانہ وکھرا اللہ دی قسم ہے ساڈیاں روایات کتنیاں پیاریاں روایات سن جنہاں نو اسی تکے نال ہن چھڈی جانے ہیں ساڈے گھراں وچ شادیاں ہوندیاں سی تمبو لگدے سن گمکولوی صاحب تے درمیان چ سینٹر چ کندھ وجدی سی تمبو نال ایک پاسے مرد تے ایک پاسے عورتاں ہن تے الا ماشاءاللہ ہن تے محفل میلاد وچ بھی سارا کچھ ہون لگ پیا اگر کوئی ایسا بندہ کرے او دا سنی بریلوی مسلک نال کوئی تعلق نہیں او دا ذاتی فعل ہے قبلہ عورتاں وکھریاں مرد وکھرے بچیاں وکھریاں بچے وکھرے بچی بھاویں 10 سال دی ہوے عورت ہی ہوندی ہے میں غلط کیا ہے قبلہ اپنی بچیاں نو پردہ کراؤ اپنی بچیاں دی عصمت دی خود حفاظت کرو ماحول اسلامی بناؤ انشاءاللہ العزیز معاشرہ بلند ہوے گا ٹائم اتے چلا گیا تقریر نو مکانا چاہنا سرکار کائنات پہنچے نا تے جنت دیاں حوراں بیٹھیاں سن فسلم علیہن سرکار نے سلام کیتا انہوں نے جواب دیتا نالے آکھیا وعلیک السلام ورحمت اللہ وبرکاتہ نبی پاک علیہ السلام نے مسکرا کے کیا رحمکم اللہ اللہ تواڈے تے رحم فرمائے رحمت فرمائے من انتن تسی کون ہو انہوں نے آکھیا نحن خیرات حسان ازواج قوم ابرار اسیو جنت دیاں حوراں جنہاں دا ذکر اللہ نے قرآن پاک وچ کیتا ہے اسی تواڈے نیک امتیاں دیاں بیویاں واں جدوں تھکے ترٹے دنیا چ تکے کھا کے ساڈے کول پہنچن گے نا بڑھاپے ختم ہو جان گے جوانی ایسی آوے گی پھر کدی بڈھے نہیں ہون گے ساڈے کول آن گے تے پھر اس دنیا چ دکھ اٹھان واسطے کدی واپس نہیں آن گے لوگ قبلہ تقریر میری مک گئی ہن میں لمبی چوڑی گل نہیں کرنی بس ایک تو 2 منٹ مینوں دے دیو اے کتاب نسیم الریاض نامی قاضی ایاز مالکی دی شفا شریف دی شرح 6 جلداں وچ چھپی ہوئی بیروت دا چھاپا میری ذاتی لائبریری وچ موجود ہے ایدی جلد نمبر 3 میں لے کے آیا قبلہ ایدے صفحہ نمبر 77 اتے لکھیا ہویا ہے جدو جشن معراج مصطفیٰ کمپلیٹ ہو گیا مکمل ہو گیا حسن اختتام تک پہنچ گیا جبریل امین سرکار نو لے کے آئے پتھر دے کول جتھے براق بنجا ہویا سی جبریل نے عرض کیتا آقا جی چڑھو بسم اللہ کراں آقا جی چڑھو نبی کریم براق تے چڑھے میریاں سرکاراں نے پیر رکھیا پتھر دے اتے پیر رکھیا تے چڑھے علامہ خفاجی لکھ دینے فَإِنَّهَا مِنْ غَرَائِبِ الدُّنْيَا یہ دنیا دیاں عجیب و غریب چیزاں وچوں ایک چٹان میں ہے مطلب کہ یہ آسمان تے زمین دے درمیان لٹکی ہوئی ہے مسجد اقصی وچ انہوں کوئی سپورٹ نہیں دیتی گئی زمین والوں لیکن اوتھے کھلوتی ہے اس کتاب وچ لکھیا ہویا ہے قبلہ جے جھوٹ بولنا جو جھوٹے دی سزا جو چور دی سزا او جھوٹے دی سزا صدقے جاواں میرے تے تواڈے کریم نبی نے جدوں پتھر تے پیر رکھیا میرے آقا دا پتھر دے اتے نشان قدم اج تک موجود ہے اس کتاب وچ لکھیا ہویا ہے ادھروں براق اڈیا
ادھروں پتھر بھی اڑنا شروع ہو گیا کتاب پیڑے چ گل پیا کرنا لک کے نہیں پیڑے چ قبلہ پتھر بھی اڑنا شروع ہو گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اس صخرہ پیچھا کیوں کر رہا ہے مینوں میری عشق نو اگر زبان ملے تے جواب انج ہوے گا جدوں پتھر دے اتے حضور نے پیر رکھیا میرے نبی چڑھ کے جان لگے تے پتھر لسان الحال نل کہن لگا عرشاں دیا راہیا رب دیا ماہیا کلیجے تے پیر رکھ کے دیوانہ بنا کے کتھے چل رہے مینوں بھی نال ہی لے جا مینوں بھی نال ہی لے جا مینوں بھی نال ہی لے جا حضور نے فرمایا ہوے گا تو رک جا تو ایتھے دی چیز ہے تینوں اوتھوں ایتھے بھیجیا گیا اسے واسطے تو ایتھے قیامت تک رہنا ہے او پتھر اوتھے ہی رک گیا گویا دنیا دے انساناں نو دس رہا ہے او لوگو جدوں محمد روک دے وے پھر عاشق دا کام میں اوتھے رک جاوے نہ اتے جاوے نہ تھلے ہووے نہ ادھر ہووے تے نہ ہی ادھر اللہ پاک تو سلامت رکھے اگلے جمعے تک اجازت دیو اللہ پاک نے خیر کی تھی تے انشاءاللہ معراج دے سونے جے عنوان تے اگلے جمعے گفتگو لے کے آواں گے یا